نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ و نفخہ و نفثہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد صدق اللہ العظیم۔ سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے میرے ذمے میرے انتہائی محترم اور پیارے بھائی حاجی راشد صاحب خادم العلماء والخطباء مضمون لگایا گیا ہے عقیدہ توحید۔ میں اجے گڈی آ رہا ہی ساں تے میرے نال بہندیاں ساری کیا ہے کہ وہ عقیدہ توحید بیان کرو جڑی رات تقریر تو ہاں گجرا لکھی تھی ہے، تو اہل حدیث نو تے ویسے ہی عقیدہ توحید نہ بڑا پیار ہے۔ وہ اہل حدیث کا دا ہے جنہوں توحید نہ پیار نہیں، وہ اہل حدیث کا دا ہے جنہوں نبی دی سنت نہ پیار نہیں، وہ اہل حدیث کا دا ہے جنہوں بدعات اور خرافات تو آوازاری نہیں۔ میں انہوں اہل حدیث نہیں مانتا، تو وہ خطیب کا دا ہے جڑا اپنی تقریر چ مسلک اہل حدیث بیان نہیں کردا، وہ خطیب کا دا ہے جڑا اپنی تقریر دے اندر مسلک اہل حدیث دی حقانیت نو واضح نہیں کردا اور عقیدہ توحید بیان نہیں کردا۔ بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرماؤ۔ ایک لفظ ہے عقد اور دوسرا لفظ ہے عقیدہ اور تیسرا لفظ ہے عقیدت۔ عقد دا معنی ہوندا ہے گرا گنڈ، عقدۃ النکاح، فلاں مرد دی فلاں عورت نہ گنڈ وج گئی، یہی آنے نا عقد ہو گیا ہے پنجابی دی مثال۔ ہن جس مرد دا جس عورت نہ عقد ہو جائے، نکاح ہو جائے، وہ اپنی بیوی نو خرچہ نہیں دیندا، گزارا ہو جاندہ ہے۔ وہ اپنی بیوی نو کپڑے نہیں دیندا، پھر بھی وہ گزارا کر لیندی۔ بعض ٹائم کوئی منہ ماری ہو جاندی ہے، لڑائی ہو جاندی ہے، پھر بھی وہ گزارا کر لیندی۔ اگر ہن مرد ایک گل کہے کہ میں دوجی شادی کرن لگا تو ہن گزارا ہو جائے گا؟ تو ہی تو انج چپ کر کے بیٹھے ہو جی میں تھوڑا ہو جانا، بولو تو صحیح، ہو جائے گا۔ ہن گھر دے بھانڈے ٹوٹن گے تے حضرت ترہ نو روٹی بھی نہیں لبنی، بول دے نہیں۔ حضرت ترہ نے باہر نہیں بروہاں جی کھلو کے کہنا حضرت ٹھیک ہو، کی حال ہے؟ انہیں کہنا اندر آنا ذرا تین دس نہیں کی حال۔ بہرحال یہ زندگی جیڑی ہے نا وہ ایک تزلزل چ نویں تزلزل چ پی جائے گی۔ عورت نو ہر چیز گوارا ہے، لیکن اپنے مرن دے نال دوجی عورت گوارا نہیں، جنہوں سونکن کہا جاندہ ہے۔ عربی دے اندر کن جڑا ہے نا وہ اگ دی چنگاڑی نو آندے نے، ایک چنگاڑی نو کیا آندے نے کن، تے 100 چنگاڑی کٹھی کرو تے پھر سونکن بندی ہے۔ وہ آندے نے مٹی دی بھی مان نہیں، سونکن جڑی آندے نے مٹی دی بھی مان نہیں۔ تھانوں سونکن دا نہیں پتا، بیبیاں ساڑیاں نو زیادہ پتا ہے، تو ہی چپ کر کے بیٹھے ہو نا تا
عورت نو ہر چیز گوارا ہے, سونکن گوارا بھی اے نہیں. اس طرح ہی مرد بھی ایویں ہی ہے کہ بعد ویلے عورت کپڑے نہیں دھوندی پھر بھی گزارا ہو جاتا ہے, روٹی ٹائموں بے ٹائم ہی ملی پھر بھی گزارا ہو گیا ہے, ہانڈی چ مرچ بہت ہی پی گئی چلو کوئی نہیں جی کوئی مسئلہ نہیں, نمک بہتا پی گیا پھر بھی کوئی مسئلہ نہیں. ہن مرد باہروں گھر آئے اگے ہور کو وڑیا ہوئے, ہن گزارا نہیں ہونا. یہی ہے نا, یہ اسلامی غیرت ہے اور ہونی چاہیے. جہدے چ غیرت نہیں وہ ایمان ہی نہیں. ایمان جس بندے چ وہ غیرت ہے. انسان دی غیرت ان اس بات دا مطالبہ کر دیئے کہ ہر چیز گوارا ہے لیکن اپنے بستر تے منو شریک گوارا نہیں. تے دنیا دا سب تو بڑا غیرت مند رب دی ذات ہے. صحیح بخاری دی روایت ہے کہ اللہ نے میں دنیا دا سب تو بڑا غیرت مند ہاں. جے تیری غیرت نو اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا جدے نال تیری گنڈ وجی ہے تے ادھر کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری آ تے میرچ بھی بڑی غیرت ہے, مینوں بھی ایمان دے بستر تے شریک وارا نہیں کھاندا. بولیے کو سمجھ آ رہی ہے کوئی نہ. آندے نے زمین تو لگ کے آسمان تک سارا خلائی گناہ وانا پڑھ دے ہاں, سارے گناہ تیرے معاف کر دیں گا, شرک معاف نہیں کرنا. ان اللہ یغفر, ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک. شرک معاف نہیں کرنا, اس تو علاوہ جننے مرضی گناہ لے کے آ جا میں تیرے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیا گا. بلکہ 18 نبیاں دا نام لے کے اللہ نے قرآن چ اعلان کیتا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے, اجے نبی شرک کردہ نہیں, جیڑا نبی ہے وہ شرک نہیں کردہ, جیڑا شرک کرے وہ نبی نہیں. لیکن اللہ نبیاں نو کہہ کے سمجھان سانو ڈے نے, اور نبی دے امتیو اس گناہ دی معافی نبیاں نو نہیں تو تھانو کی میں ہوئے گی. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے عمال بھی تباہ و برباد کر دینا. اگے کیا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ, میرے محبوب اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے عمال بھی تباہ و برباد کر. پھر تیسرے پارے دی آخری آیت ہے اللہ نے مشرک میری زمین نو سونے نہ بھی پڑھ دینا تے میں مشرک دا سونا بھی قبول نہیں جے کرنا. جس بندے دے عقائد دے اندر شرک دی ملاوٹ موجود ہے نا, وہ ساری رات تہجد پڑھے, نمازاں پڑھے, قیامت نو کوئی آواز آنی جے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ. عمل کر کر کے تھک کے چور ہو گئے. ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کیا جاندا ہے جدے اتے وزن رکھیے نا تو وزن چک کے تھک کے چور ہو جائے, اس ڈاچی نو عربی چ ناصبہ آندے نے. یہ بھی نمازاں پڑھ کے, روزے رکھ کے, نفل پڑھ کے, صدقات و خیرات کر کے, عمرے حج کر کے تھک کے چور ہو گئے, لیکن وہ دے باوجود جہنمی نے. کیوں؟ انہاں دے عقائد چ شرک دی ملاوٹ ہے, مشرک دے منو کسے عمل دی لوڑ ہی کوئی نہیں. دوسرا لفظ ہے عقیدہ اور عقیدت. ساڑھے بعض لوگاں نے عقیدت دے اندر آن کے عقیدے دے جنازہ کر چھڑیا. عقیدت ہی ہے نا کہ علی مشکل کشا, عقیدت ہی ہے نا انظر حالنا یا رسول اللہ, عقیدت ہی ہے نا یا رسول اللہ مدد, عقیدت ہی ہے نا. یہودیاں بھی کیا عقیدت کیسی ہو چمپیڑی لگ دیجئے. انہاں کیا کہ عیسیٰ حضرت موسیٰ وقالت الیہود عزیر ابن اللہ, انہاں کیا عزیر اللہ دا بیٹا ہے. کیوں کیا انہوں نے؟ انہوں نے بھی تے عقیدت ہی. لیکن یہودیاں نے اینا غلو کیتا ہے کہ نبی عزیر نو چک کے اللہ دے وجود دا حصہ بنا دیتا ہے. کیوں بنایا؟ انہوں نے پوچھا بھی کیوں بنایا جے؟ انہوں نے کہا لو 100 سال بعد حضرت عزیر نو اللہ نے دوبارہ زندہ کیتا ہے. اللہ دا خاص بندے نے ایویں بیٹا ایسی تے تاں زندہ کیتا ہے. جدو فاماتہ اللہ میات عام, اللہ نے جدو حضرت عزیر نو 100 سال تک موت دی گوچ رکھیا نا, ثم باسا پھر اٹھایا, پوچھا قال کم لبثت, عزیر کنی دیر ٹھہرے ہو؟ فرمایا جی قال لبثت یوما او بعض یوم, ایک دن یا دن دا کچھ حصہ. اچھا ہن نبی عزیر نو علم غیب نہیں کہ ایتھے 100 سال لنگ گیا ہے, تے بابیاں دیاں بلیاں تے ڈائریکٹ علم غیب جان دیاں نے, بابے پیچھے رہ گئے نے. بلی جنی یار میوں کر دی انہیں مہمان, انہیں کہ 8 میوں کیتا مہمان نہ ہو آگے مرید ال. انہیں کہا بابا تیری اج بلی بھول گئی ہے,
کیوں نے 8 والی میوں کیتا اج مہمان نو نے کہا 9واں بھابی ہے ساڈی بلی بھابیاں نو نہیں مانتی بھئی نبی نو علم غیب نہیں 100 سال گزر گئے تے ولیاں نو کیویں میں تے قرآن دے رجسٹرڈ ولی نہیں اصحاب کہف 309 سال ستے رہے رب نے پوچھا کنی دیر ٹھہرے ہو کہنے لگے قالوا لبثنا یوما او بعض یوم انہاں نو بھی نہیں جے پتا 309 سال لنگے نے جنہ دی رجسٹریشن قرآن کردہ ہے رحمان کردہ ہے اللہ خود کر رہے ہیں جنہ دی رجسٹریشن قرآن انہاں نو بھی نہیں پتا 309 سال گزر گئے تے رب نو کنے کو پسند سن انہاں نے جوانی چلا دی توحید دا نعرہ ماریا رب نے قرآن دی جوانی چی انہاں دا تذکرہ کر چھڑیا سبحان اللہ اس طرح عیسائیاں نے بھی کیا وقالت النصارى مسیح ابن اللہ عیسیٰ اللہ دا بیٹا ہے انہوں نے پوچھا بھئی تھوانوں کی تکلیف کہنے لگے لو بغیر باپ تو کدی کوئی بچہ پیدا ہویا حضرت عیسیٰ ہوئے نے لہذا عیسیٰ اللہ دے بیٹے نے مریم معاذ اللہ بیوی ہے عیسائیاں نے بات کہی ہے کہ نہیں اس تو وڈی گالی رب نو ہے ہی کوئی نہیں کہ جڑا انسان خدا دا کسے نو بیٹا بناندا ہے اس تو وڈی گالی کوئی نہیں اور قرآن نے بھی کہا کہ اگر اے چیز پہاڑاں دے اتے بھی سڑ دے وہ بھی ریزہ ریزہ ہو جان اتنی بڑی بات ہے آسمان پھٹ جائے زمین شک ہو جائے لیکن عیسائی کٹھے ہو کے ساڈے نبی علیہ السلام کو آئے فرمان لگے جی تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں فرمایا میں کہندہ نہیں میں ہے ہی نبی ہاں میں کہندہ نہیں میں ہے ہی نبی ہاں چلو جی یہی تھانو نبی تاں مناں گے ساڈے ایک سوال دا جواب دیو دسو جی عیسیٰ دے باپ دا نام دس دیو ہی تھوڑا کلمہ پڑھ لیجیے نبی علیہ السلام پریشان ہو گئے بھئی عجیب جہا سوال ہے کئی بندے سوال ایویں کری جاندے نا بے تکے ہی بے مولوی پھسدا کتے وے اور کچھ نہیں تے یوسف دا زلیخا نہ نکاح ہو گیا ہی کہ نہیں میں کیا ہی ولیمے تے گئے سا ہے کوئی گل کر جڑے سوالاں دا کوئی تک کو نہیں وہ کر دے کیوں اس طرح ہی انہاں بھی سوال کیتا جی عیسیٰ پتہ انہاں نو بھی ہے کہ عیسیٰ دا باپ کوئی نہیں لیکن سوال کیوں کیتا ہے کہ ایتھے نہ جواب نہیں دے سکنا اتو آواز آئی ان مسئلہ عیسیٰ عند اللہ کمثل آدم میرے محبوب انہاں نو دو ٹوک کہے آدم دا ماں تے باپ تسی دس دیو عیسیٰ دا باپ میں دس دینا کہنے لگے جی وہ آدم دا تے ماں پیو ہی کوئی نہیں فرمایا محبوب انہاں نو کہے نا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکدا ہے وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں وہ قادر ہے ان اللہ علی کل شیء قدیر انہاں دے منہ بند ہو گئے عیسائیاں دے جڑے سوال لے کے آئے سن اس طرح مشرکین مکہ نے کیا فرشتے اللہ دیاں بیٹیاں نے ایتھے ان موجودہ معاشرے ساڈے بھائی نے انہوں نے کیا نبی نور من نور اللہ آکھیا کہ نہیں بولو صرف نور نہیں نور من نور اللہ وہ اذان تو پہلو صلاۃ پڑھ دینے الصلاۃ والسلام علیکہ یا نور من نور اللہ قرآن نے کی کہ لقد کفر الذین قالوا ان اللہ ثالث الثلاثہ انہاں لوگاں نے زمین دی دھرتی تے کفر کیتا ہے جنہ انبیاء نو چک کے اللہ دے وجود دا حصہ بنایا پھر قرآن نے نفی نہیں کی تھی نفی کی تھی فرمایا الحمدللہ الذی لم یتخذ ولدا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا الحمدللہ الذی لم یتخذ ولدا فرمایا ساریاں تعریفاں دے واسطے نے جدی لوکو اولاد کوئی نہیں اولاد تو پا کے جڑا اولاد دا محتاج ہوئے مشکل کشا نہیں ہوندا جڑا بیوی دا محتاج ہوئے حاجت روا نہیں ہوندا جڑا اپنیاں دا محتاج ہوئے مختار کل نہیں ہوندا سن لو کونے لم یتخذ ولدا ولم یکن لہو شریکن فی الملک قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے بدیع السماوات والارض انا یکون لہو ولد ولم تکن لہو صاحبا وخلق کل شیء وہو بکل شیء علیم
فرمایا لوگو زمین آسمانہ نو پیدا کرنے والا کون ہے؟ اللہ تے اللہ کون ہے؟ انا یکون لہو ولدن، اللہ دی ذات ہوئے جدی اولاد کوئی نہیں، ولم تکن لہو صاحبہ، اللہ دی ذات ہوئے جدی بیوی بھی کوئی نہیں۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماتے نے الذی لہو ملک السماوات والارض ولم یتخذ ولدا ولم یکن لہو شریک فی الملک وخلق کل شیء فقدرہ تقدیرا۔ زمین آسمانہ دی بادشاہی کدے کول ہے؟ بولیا جنا اللہ دے کول ہے، او دی بادشاہی نو زوال بھی کوئی نہیں، او دے اتے بھی بادشاہ کوئی نہیں۔ قل اللہم مالک الملک، قرآن سنن تے دل کردہ جے کوئی نہ، مضمون ہی حاجی صاحب نے ایسا دے چھڑیا ہے، یہ تے قرآن مکدہ ہی نہیں پاویں ساری رات پڑھی جاؤ، بول دے نہیں آہاں کیڑا کدو لین جانا ہے، بولو دے صحیح۔ قرآن دیاں ایتاں حجاں پیاں مار دیاں نے، مولانا ہاشم رحیم صاحب ذرا غور کرو، قرآن دیاں ایتاں حجاں پیاں مار دیاں نے، کوئی آندھی ہے پسروری منو پڑھ، کوئی آندھی ہے حافظ جی منو پڑھ۔ قرآن کہہ رہا ہے الذی لہو ملک السماوات والارض، قرآن کہہ رہا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ او پوری کائنات دے بادشاہاں دا بادشاہ ہے، پوری کائنات دے بادشاہاں دا بادشاہ کون ہے؟ جنوں چاہے بادشاہی دے چھڑے، جنوں چاہے کھولوے، رات وزیر اعظم، دن چڑھدا ہے اسیر اعظم، پھر جنوں چاہندہ ہے بادشاہی دے دیندہ ہے، پاویں چول چول بندے بھی ہون اونا نو بھی بادشاہ بنا چھڑ ہے۔ یہ او دیاں مرضیاں نے، ایک پرا وزیر اعظم ہے، دوجا فقیر اعظم ہے، ایک دے کروں روٹی مکن نہیں دیندہ، دوجے کروں لب دی نہیں، ایک مجاہد ہے دوجا ڈرپوک ہے، ایک نو پتہ ہی نہیں میرے کو مال کن ہے، تے دوسرے نو پتہ ہی نہیں شام دی روٹی پکڑی ہوئی ہے کہ نہیں، کتے چہرے چو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، کتے پیری وچ جوان دسل، کتے وچ جوانی بڈے نے، کتے ٹانگیاں جوگے پیسے نہیں، کتے چڑھ جہازی اڈے نے، کتے حکم چلاندے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھڈے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کتے دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایکوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ نعرہ تکبیر، خواجہ پروان مشکل کشا، شیر اسلام حافظ یوسف پسروری صاحب۔ ہاتھ لائیاں میلے ہندے کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، کتے لسی پین نو مل دی نہیں، کتے دودھی کتے پالے نے، کتے سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کتے انگ پرانے لالے نے، کتے لا نویں سٹے نے، ہے ایکوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔
آئیے ذرا غور کیجئے، ایک باپ کے دو بیٹے، قسمت جدا جدا ہے، ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے، ایک سیب کے دو موتی ایک ہی شکم سے جائے، ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے، ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں، ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے، ایک شاخ کی دو ٹہنی ایک ہی جگہ سے کاٹی، ایک آگ کے حوالے ایک کا عصا بنا ہے، ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے، ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے، ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے، ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے۔ یہ کتنیاں مرضیاں نے؟ اچھی بولو، اللہ اس کلے دیاں، اللہ کونے سن لو، اللہ دی ذاتوے لم یتخذ ولدا، او دی اولاد کوئی نہیں، اچھی بولو اولاد، اولاد تو پاکے، بیوی تو بولو بولو بیویاں تو پاکے، جیڑا بیویاں دا محتاج ہوئے، اولاد دا محتاج ہوئے، رشتہ داران دا محتاج ہوئے، مشکل کشا نہیں، حاجت روا نہیں، لوگوں مختار کل نہیں، لج پال نہیں، غریب نواز نہیں، لوگوں غوث اعظم نہیں، کائنات دا گنج بخش رنج بخش نہیں، کون ہے؟ قل ہو واللہ احد۔ آؤں دیجئے نا سورۃ فاتحہ، انہوں سورہ اخلاص کیا جاندہ ہے، خال اللہ نے دے خالص توحید بیان کی تھی، ایویں سمجھو کہ توحید دے سمندر نو رب نے کل ہو اللہ دے کوزے چ بند کر دیتا ہے۔ قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یہ قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد ہے تے انتہا بھی احد ہے۔ اللہ شروع تو کل ہے تے آخر تک کل ہے، قیامت نو ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کی دی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، آج جو سکیلے حکمران دی حکمرانی۔ احد بے معنی واحد، اور دنیا عربی گرامر دے اندر دنیا دا واحد لفظ اللہ جدی تسنیہ بھی نہیں، جدی جمع بھی نہیں، اور جدے نام دی تسنیہ جمع نہیں، وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بنا دے ہو؟ کیوں بنا دے ہو؟ اللہ الصمد، صمد دا معنی کی ہے بے نیاز، صمد دا دجا معنی کی ہے پوری کائنات او دی محتاج ہے، او کسے دا محتاج نہیں۔ صمد دا تیجا معنی کی ہے کائنات دی ہر بادشاہی نو زوال ہے، او دی بادشاہی نو زوال ہی کوئی نہیں۔ پنجی معنی صمد دے محدثین نے نقل کیتے نے۔ صمد کون ہے؟ جنوں کبر بھی پھب دے، غرور بھی پھب دے۔ دنیا دے کسے انسان نو کبر نہیں پھب دا، الکبر ردائی، اللہ دے نے کبر میری چادر ہے۔ اللہ الصمد، اگے لم یلد ولم یولد، او لوگو او کسے چو نہیں پیدا ہویا، نہ او دے چو کوئی ہویا ہے، نہ او کسے دا مائی باپ ہے، نہ او دا کوئی مائی باپ ہے، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ لوگوں کوئی نبی، کوئی ولی، کوئی پیر، کوئی گدی نشین، صاحبزادہ، سید زادہ، خان زادہ، کوئی پان خور، کوئی جبے والا، کوئی او دا ہم پلہ نہیں، او کلائی ہے۔ اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے، اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے، دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے، نا امیداں آسیانو پھر دے دیتی امید، اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے، ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں، ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے، علمہ والے کرنا
کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتا کلا آنکھ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا اے ازمیش تو وکری زلہ آنکھ کے آسیان دے واسطے بوا کرندہ کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آنکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آنکھ کے کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد اللہ دی ذات کون ہے فرمایا واتخذوا من دونہ آلہۃ لا یخلقون شیئا فرمایا منو چھڑ کے جنہاں نو مشکل کشان ہے منو چھڑ کے جنہاں نو مختار کولان ہے منو چھڑ کے جنہاں نو غوث اعظمان ہے منو چھڑ کے جنہاں نو لاجپالان ہے منو چھڑ کے جنہاں نو غریب نوازان ہے منو چھڑ کے جنہاں نو کائنات دے اندر گنج بخش رنج بخش من ہے سن لے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا اور جنہ دے نام دے بکرے چھترے تے نیازاں پہ دینا ہے لا يَخْلُقُونَ شَيْئًا اینا کوئی چیز بھی پیدا نہیں کی تھی قرآن میں تیری عظمت تو قربان جاواں کیوں نہیں پیتی وہ کیتی نہ پیدا وہم یخلقون اے تے خود پیدا کیتے گئے نے تے جیڑا آپ پیدا ہوئے کوئی چیز پیدا بولو بولو جیڑا خالق مخلوق نہیں ہوندا جیڑا عابد معبود نہیں ہو سکدا جیڑا ساجد مسجود نہیں ہو سکدا جیڑا فانی موجود نہیں ہو سکدا جیڑا داتا ہے او دی قبر نہیں ہوندی جدی قبر ہوئے او داتا نہیں ہوندا نعرہ تکبیر نعرہ تکبیر بولو شیر پاکستان شیر اسلام حافظ محمد یوسف پسروری لڑائی پاکستان لڑائی پاکستان لڑا ماشاءاللہ حافظ صاحب دی محبت ہے ہاں جی حافظ شوکت صاحب دا پیار ہے اللہ انہاں نوں زندگی دے صحت دے ایک توحید دیاں برکتاں نے ساڈا کوئی کمال نہیں قرآن دیاں برکتاں نے اللہ تعالیٰ تھوڑا یہ سننا قبول فرمائے اور پروگرام والیاں دا پروگرام کروانا قبول فرمائے تو میں بات کر رہے ہیں کہ رب العالمین فرما رہے ہیں لوگو ولا یملکون لانفسہم ذرا ولا نفعا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا اے تے اپنی جانا دے نفع نقصان دے مالک نہیں قرآن اور ایک اور مجھے یاد آیا لوگو اے موت و حیات دے مالک نہیں قرآن دا ایک اور مقام سن لو قل ارائیتم ما تدعون من دون اللہ سنا دیا قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات ایتونی بکتاب من قبل ھذا او اثارت من علم ان کنتم صادقین اللہ نے منو چھڑ کے جنہاں نو تسی پوچھ دیو ارونی منو وکھاؤ نہ میری زمین تے بنایا کی ہے لیاؤ وکھاؤ کی بنایا انہوں دوسرے مقام تے کیا نہ کوئی کائنات چ ذرہ بھی پیدا نہیں کی تھا اگلی عید کی او ادوں بھی اخیر ہے فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ
من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. فرمایا او دن وڈا گمراہ کیڑا ہے جڑا پکاردا ہے رب تو علاوہ انہاں نو کنہاں نو جڑے قیامت تک جواب ہی نہیں دے سکدے او تہاڈیاں دعاواں تو غافل نے. قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمی ذالکم اللہ رب لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. آگے کی کیا ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. یا ایہا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. ترجمہ کر دیں رب تو علاوہ جنہاں نو تسی پوج دے ہو پکار دے ہو توجہ ادھر میرے وال جنہاں نو پکار دے ہو یہ تھوڑیاں پکاراں دا جواب دے سکدے بولو اگے کیا تھوڑیاں پکاراں سن دے نہیں اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے نہیں بولو دے سکتے قیامت تک کے جواب نہیں دے سکتے تھوڑیاں پکاراں دا. قرآن میں تیری عظمت تو قربان جاواں وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ قیامت تک جواب نہیں دے سکتے اگر سن لین تے قیامت تک جواب بولو بولو یکفرون بشرککم. آج جننے بابے نے دنیا دے قیامت نو اللہ نے نہ بابیاں نو کٹھیاں کرنا ہے سارے بابیاں نو رب نے پوچھنا ہے تسی آکھے آزی ساڑیاں قبران دا طواف کرے آجے تسی آکھے آسی ساڑیاں قبران نو گسل دے آجے تسی آکھے آسی ساڑیاں قبران تے بکرے چھترے تے دیگاں دے آجے تسی آکھے آسی ساڑیاں قبران تے ارس میں لے کر آیا آجے تسی آکھے آسی ساڑیاں قبران تے پنڈارے تقسیم کرے آجے ساڑیاں قبران دا طواف تے سجدے کرے آجے سارے بابے یکفرون بشرککم تیرے شرک تو سارے بابے انکار کر دیں گے. تو جدو بابیا انکار کر دیتا نا فرشتیاں نے تیرا پھڑ کے او چھابا بجانا جڑا کہے نہ بجایا ہوئے جدو انہاں کیا ہی نہیں جنہ دے پیچھے سارا کچھ کرن ڈے ہو انہاں آکھے قرآن ہے میں اپنے گولوں دے گل نہیں کر رہا اللہ دے قرآن دا ترجمہ کر رہے ہیں. اسی آنے مردے نہیں سن دے انک لتسمیع الموتى مردے نہیں سن دے قرآن بھی کہیں دے نہیں سن دے وہ آندہ نہیں سن دے نے وابی جھوٹ بول دے نے. میں عرف والے تقریر کی تھی ایک چاک جس ویرے مولوی کہنے لگا جھوٹ بول گیا مردے نہیں سن دے نے. میں کیویں السلام علیکم یا اہل القبور آندے ہو تو سن دے نہیں یہ اسلام دعا کیوں نہیں دیو پھر وہاں جا کے قبرستان وہ کہنے لگے جی کیویں ہے وہ آندے نے وعلیکم السلام. میں کہا اچھا وعلیکم السلام آندے نے جیو وعلیکم السلام آندے نے. میں کہا تو سننا ہے نہیں میں تو نہیں سندا جب وعلیکم السلام آندے نے میں تو سننا ہے نہیں تو میں کہا وہ جڑا قبر چ پیا ہے وہ سندا میں نہیں سندا. میں کہا پھر مردہ وہ نہیں تو ہے انہوں کر لینا چاہیے تینوں مولوی ہوتے پا چھڑنا چاہیے بول دے نہیں ہونا پھر یہی جواب ہے. میرے بھائی آئیے رب العالمین دیو ذات ہے جڑی پوری کائنات نو پیدا کرنے والی ہے اللہ الذی جعل لکم الارض قرارا
والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين ہو ول حیو ادھر میرے ال ویکھو ہو ول حیو او جیوے جیوے نت جیوے ہو ول حیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین کون ہے جنہیں آسمان دا لینڈر پایا ساڑھے کو تمبو باسا تو بغیر تے رسیاں تو بغیر نہیں کھلوندا انہیں ایڈا وڈا تمبو تان چھڑے بول دے نہیں انہیں تھلے کوئی گارڈر پایا کوئی ویہ لیا جے کوئی دیوار بنائی دنیا دا ہر انجینئر دا سکتا ہے اے تھوڑے مکان دا چھت اینا لمحہ تے اینا چوڑا ہے مسجد دا چھت اینا لمحہ تے اینا چوڑا ہے جنہ مرضی پا لو لیکن جڑا او دا چھت دنیا دا کوئی انجینئر نہیں دا سکتا او دی لمبائی کی نہیں ہے چوڑائی کی نہیں ہے تو پھر وہ چھت جڑا ہے نا بغیر سہارے تو ہی کھڑا ہے ایڈا وڈا لینٹر اسی ہے نا ساڈا چھت کتوں ڈگ پیندا کتوں سیمنٹ ڈگ پیا لینٹر دا کتے کو بالا ٹوٹ گیا بول دے نہیں کتے کو گاڈر ڈنگا ہو گیا وہ ویکھ لو بغیر گاڈراں تو بغیر بالیاں تو بغیر تھما تو بغیر ستوناں تو بغیر دیواراں تو بغیر وہ وڈے وڈے کی پاندے ہو بین انہاں تو بھی بغیر اے جی ایتھے اتے 2 منزلہ بننیاں نے انہاں میں لاہور اپنا مرکز بنا رہا نا 69 لاکھ دا سریا لگ گیا ہے ایویں سمجھو کہ 50-60 ٹن جڑا ہے نا ساڈا سریا ہی پی گیا ہے تہ خانے جی اتے منزلہ بننیاں نے 3-4 وڈے وڈے بین بنے میں جڑا میرا ایسٹیمیٹ سی وہ تو دگنے پیسے لگ گئے تو ہن کی آندے نے اتے جی ہن 3 منزلہ پا دیا تھلے بنیاد بڑی مضبوط ہے وہ دے تے بنیاد بھی نہیں بنی وہ دی تے نیو بھی موجود نہیں ایڈا وڈا انہیں تمبو تان چھڑے ہے تے ظالمہ دا تمبو ویک کے چھت ویک کی تینو عقل نہیں آؤں دی اپنی سیلنگ کرانا ہے تھلے تے ویچ نکے نکے بلب لانا ہے تے بال کے بڑا راضی ہونا ہے اپنی سیلنگ تے پیسے لائے نہیں تے بلب لائے نہیں بال کے راضی ہونا ہے اتو آواز آؤں دی ہے نیری کو پرات ہوئے کدی میری سیلنگ آل بھی ویکھیا کر بول دے نہیں ویکھی جے کدی ہو دی سیلنگ بھی کدے 100 وارڈ دا بلب کدے 200 وارڈ دا کدے 1000 وارڈ دا اے رات نو ایک چانے دی وارڈ پتہ کڈی لمحی ہے زمین دی گلائی دے برابر چانے تے چان نالو 166 گنا بڑا سورج ہے کڈو ہن واٹا کنیاں کڈو گے اے سورج جڑا بلدا ہے نا پورے فیصلہ آباد دی لائٹ بھی ہوئے تو پھر بھی نہیں سورج بل سکدا تے رب نے بغیر سنگل پان تو ہی اسی تے بتی نہیں ٹنگ سکدے نا انہیں بغیر سنگل پان تو 2 دیوے ٹانگی چھڑے نے اور اگلے دن ایک سائنسدان کہن دیا سی سورج نالوں وڈے سیارے بھی ہیں نے آسمان دیاں بلندیاں دے اندر یہ کون ہے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے وہ تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا پاویں لاکھ ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے تے گل سن لو رب ویکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور رب العالمین کونے پانی تے زمین نو کھلار چھڑیا بدلاں چو پانی دا فوارہ کڈیا سمندراں چو کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چیڑی تے ممولے بھی شنگارے رب نے موراں اتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور بندے آ تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں ویچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے کنیاں انہیں لالٹینہ لائیاں نے تھوڑا
دو بولو اکھاں کنیاں نے کان ویکھ لیا جے بول دے تو ہی اس طرح نہیں کئیاں دی وچ ایک بھی ہے بولو تے صحیح آنکھ اکھاں کنیاں نے دو کان دو ہاتھ دو پیر دو تے سر بھی سر دو نے کہ ایک کے ویکھ لیا جے آگے مولوی نو پوچھو تیرے سر دو نے کہ ایک کے آنکھے گا ایک کے تو انہیں کیا پھر جھکانا ایک کے کیوں نہیں تیرا سر بھی ایک جھکان واسطے میرا در بھی ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے رکوع سجدہ نہیں ہو کیڑی ہے بولو پڑھے آجے کدی کہ نہیں بولو دے سے کیوں نہیں رکوع کر دے کیوں سجدہ نہیں اگے میت ہے میت نبی دی ہوئے صحابی دی ہوئے حلی اجویری دی ہوئے بابے پیر عبدالقادر جیلانی دی ہوئے بلے شاہ دی ہوئے بابے فرید دی ہوئے اور جدو میت 4 فٹ تائیں ادھو رکوع سجدہ نہیں تو جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں ہے بول دے نہیں ہونا کو سمجھ بھی آن رہی جے کہ اگلی بھی جان رہی جے اس واسطے سجدہ کنوں پھب دے بولو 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 واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اور رب العالمین جنہیں آسمان دا لینٹر پایا ہے آئیے ذرا غور کیجئے زمین دا فرش بچایا ہے وَصَوَّرَكُمْ تیری سونی شکل ماں دے پیڑ چ کنے بنائی ہے بولو جنہ دی اللہ بنائیے بولے آجے کنے بنائیے وَصَوَّرَكُمْ سونیاں شکلہ بناندہ کون ایک دوسرے نہ ملدی بھی نہیں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين قرآن دا ایک اور مقام ہو والذی خلقکم من تراب ثم من نطفت ثم من علقت ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ایک اور مقام حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلی ہے فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ساریاں آیتاں دا لبے لباب کی ہے وہ بندیا پوری کائنات نو بنایا کون کون کہہ کے تے جدو تیری میری واری آئی خلقتو بیدیہ تینوں قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا بولو کنے بنایا بولے نہیں کنے بنایا ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے
आ गया दुश्मन मानू दसदा है सज्जल दुश्मन दी इनू किन्ने गल समझाई है सारी दुनिया अल्लाह पाक बनाई है। आंडा वेख्या जने कि नहीं वो आंडा वेख्या जी आंडे बोलो हैं आंडे च किनियां चीज़ां ने एक सफेदी ते एक जर्दी आंडा लोड हुंदा गड्डी ते जदों लोड कीता उदों भी हिलिया लाया फिर हिलिया छापर च पा के तू घर आंदा फिर हिलिया उत्तों आवाज़ आउंदी है मेरी रबूबियत वेख आंडा इन्ना हिलदा रहा इन्ना आंडा हिलदा रहा ते वेख मेरे बंदे इन्ना हिलिया ना मैं उदी सफेदी ते जर्दी नू आपस च मिक्स नहीं होने दिता। बोलो आंडे दी सफेदी जर्दी मिक्स होंदी है नहीं इन्ना हिलन दे बावजूद भी तवज्जो है जे तवज्जो है मेरे हाल ते जिस आंडे दी सफेदी ते जर्दी मिक्स हो जाए उन्होंने की आंदे हो बोलो गंदा आंडा है मुशरक गंदा आंडा है गलती समझ सफेदी मिक्स हो गई तो हुण कित्थे सुट दो गंदे आंडे नू गंदी टोकरी च गंदी नाली च इवें ही है ना गंदी रूड़ी दे उत्तों आवाज आउंदी है तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई नहीं तो तेनू भी गंदा अंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा। फिर यही आंडा मुर्गी थले आउंदा है फार्मी दी नहीं देसी दी गल करना फार्मी जो कख नहीं जे पैदा होंदा भावें 2 साल भी रख छड़ो फार्मी 40 दिन ही तैयार जरा मौलवी खाले 20 दिन ही तैयार ये को खलोता ही नहीं जाता तो जिन्हें खा लेना तो उन्हें कितों खलोना सानू फार्मी खुआ के ना आख्या करो तौहीद बयान करो तौहीद ते फार्मी का की जोड़ है देसी खुआया करो देसी क्यों जी मौलाना ये देखो तो आप नहीं खलोता जाता सुनिए आंडा मुर्गी थले है सफेदी जी माशाअल्लाह माशाअल्लाह अच्छा नहीं नहीं मैनू पता हाजी राशिद बकरा माशाअल्लाह जी मोस्ट वेलकम जी आया माशाअल्लाह मेरी जमात दे मुहक्कक आलम दीन अजीम तर्जमान हजरत मौलाना सैफुल्लाह खालिद साहब हाफिज़हुल्लाह अल्लाह इन्होंने सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए उची कह दो आमीन। मैं आखिरी बात कर रहा तवज्जो मेरे वाल सफेदी दा चूजा पैदा होंदा है ते ओ जड़ी जर्दी है ना ओदा चूजा नहीं पैदा होंदा जर्दी नू अल्लाह आंडे दे अंदर उस चूजे दी खुराक बना देंदे ने तो फिर आंदे ने चूचिया हुण बाहर आ बई चूजा आंदा अल्लाह बूहा कोनी बारी कोनी थोड़ा कोनी छैनी कोनी अल्लाह आवा किवें फरमाया तेनू निकी जी छैनी दित्ती इनू अंदरों मार हां वो चूजा आंडे दे अंदरों आंडे दी छिलके नू ठूंगा मारदा छिलट टुट गई चूजा बाहर आ गया हुण तुहाडे पिंड दा की नाम है कुहाला हाँ कुहाला नलका कुहाला ये हुण चूजा जिहड़ा मां नाल चुगण दिया एक नलके कुहाले दे के प्राइमरी स्कूल च नहीं पढ़िया कुत्ते नू वेंदा ते भज के मां दे परां च लुक जांदा बिल्ले नू वेंदा भज के मां दे परां च छुप जांदा रब नू छड्ड के गैरां नू मुश्किल कुशा कहने वालो मैनू दसो केड़ी जात जिन्हें आंडे दी सफेदी ते जर्दी नू आपस च मिक्स नहीं होने दिता वो कौन है जिन्हें सफेदी दा चूजा बना के जर्दी नू ओदी खुराक बनाया वो कौन है जिन्हें ठूंगे मारन दियां जाचां दसियां ने वो केड़ी जात है जिन्हें सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने फिर मैनू कहंदे कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद दुआ करया करो कि अल्लाह एवें कुरान पढ़दे ही लै जाए अल्लाह तेरी तौहीद बयान करदा होवां ते एवें ही टुर जा अल्लाह तौहीद और सुन्नत बयान करदियां मौत आयो जे वर्गी मौत नहीं इस वास्ते मेरे भाइयों और रब्बुल आलमीन दी जात जेड़ी चूजे नू खुराक दे रही अगे भी दसा रब्बुल आलमीन कौन है अल्लाहु अकबर कबीरा मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने 360 जोड़ जोड़े मां दे पेट दे अंदर शिकम च मां नू भी खड़ाक नहीं आया मां नू भी पता नहीं लगा खुदा ना करे कोई जोड़ टुट जाए डॉक्टर आंदे ने उत्तों प्लस्तर ना लाई इवें आंदे ने 8 महीने रहन दे उत्ते ही लगा रहन दे बाद च पुछो सुना आंदा वो गल नहीं जड़ी पहलू सी मां दे पेट दी पैकिंग
कुप हनेरे ने किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने कारीगर किवें गोशत हड्डियां जोड़ दाए बंद कमरे दे विच मटीरियल लोड़ दाए पिछा मार खचाती वेख औकात अपनी 9 महीने वाली लम्मी रात अपनी पानी दा एक कतरा बस गल समझाई है सारी दुनिया अल्लाह पाक बनाई है चल हुण जरा वेख मज्जा गावां नू गोबर पेशाब खून ते ओना थावां नू खून पेशाब दियां अंदर नहरां ने काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने माई थले कट्टा छड्डना 2 मूँह मारे हवाना भरिया गया वेंदा हवाना भर गया कट्टे नूं फड़ के खिंचना शुरू कर उवें नहीं लैंदा मूँह तो फड़ के खिंच के लांदा ते जाके मझ अगे बन दिंदा मझ उहनूं चुमदी है चटदी है नालियां दे पुत्तर चुप कर साडे नाल एवें ही होनी है उन्हें मूँह फेर के वेख्या भी मेरा काला ही चिट्टा कितों बह गया इन्हें थण फड़िया मारी धार सीधी मझ दे मूँह ते उन्हें मूँह परा कर लिया उत्तों आवाज़ आई तुहाडे मां पुत्तरां नाल होई ज़्यादती है पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी हुण हवाना धोण डिया ते हवाने च दुध दा प्रैशर बड़ा है नलके कुहाले वालिओ थले रब ने 4 बोतलां फिट कीतियां ने उन्हां बोतलां दा मूँह भी ठाए ते थले ढक्कन भी कोनी सुलाया तू ते दुध दा प्रैशर भी बड़ा अल्लाह ने मेरी कुदरत वेख मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो दिता तैनूं अजे भी मेरी रबूबियत दी समझ नहीं आउंदी हुण लगा चोण अज जिवें 3 कैमरे 4 इन्हां नहीं फिट कीते इवें उत्तों भी एक कैमरा फिट है मिम्बई ने फरसिम वादामिल्ला बनन खालिसन शायगल लिशारबीन एक पासे गोबर दी नाली है पेशाब दी नाली है खून दियां नालियां ने इन्हां दे विच एक दुध दी नाली है रब आंदे ने मेरी रबूबियत वेख मैं कदी दुध च गोबर नहीं मिक्स होण दिता कदी पेशाब दा कतरा खून दा कतरा मिक्स नहीं होण दिता लाबानन खालिसन ओए खालस होई है जरा मझ दे थणा चो निकले है ये अंदर नलके कुहाले दे नलकियां दा पानी पा फिर भी खालस नहीं नहर दा पा फिर भी खालस नहीं ट्यूबवेल दा पा फिर भी खालस नहीं मस्जिद दियां टूटियां तो पा फिर भी खालस नहीं ड्यू मरिंडा पा दे फिर भी खालस नहीं ये अंदर जमजम दा पानी पा दे फिर भी खालस नहीं ओ लोगो दुध ओ ही खालस है जरा मझ दे थणा चो डायरेक्ट निकले है ते दीन ओ ही खालस है जरा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकले है बाकी सब नदीन है चल हुण जरा वेख मज्जा गावां नू गोबर पेशाब खून ते ओना थावां नू खून पेशाब दियां अंदर नहरां ने काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने मक्खण दुध मलाइयां बंदिया रजना है जदों बुलाए मालिक कंड कर भजना है ओ गनी असी मंगते सारे शक ना काईए सारी दुनिया अल्लाह पाक बनाई है